واجب الاحترام دوستو، بھائیو، بزرگو، رجب دا مہینہ، اس مہینے میں اللہ تعالیٰ نے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو معراج شریف جیسا معجزہ نصیب فرمایا۔ اللہ تعالیٰ نے تمام انبیاء علیہ السلام نو دنیا دے مبعوث فرمایا۔ قوم دی ہدایت و رہنمائی واسطے اللہ تعالیٰ نے انبیاء علیہ السلام نو دلائل عطا فرمائے۔ کہ تمام انبیاء علیہ السلام نے اپنی قوم نو اللہ دی توحید، ہر نبی اپنی رسالت اپنی قوم نو دلائل دے نال سمجھایا۔ کچھ خوش نصیب انسان ایسے ہونن کہ انبیاء علیہ السلام دی گفتگو سن کے کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ اور کچھ انسان ایسے جڑے دلائل دے نال انہاں نو اللہ دی توحید، وقت نبی دی رسالت، نبوت سمجھ نہ آئی۔ اللہ تعالیٰ دے تمام انبیاء علیہ السلام نے پورے دلائل دے نال اپنی اپنی امت نو سمجھایا کہ اللہ تعالیٰ دی ذات وہ ذات ہے کہ جس نے بغیر ستون تو آسمان نو کھڑا کیتا ہے۔ انسان دی عقل دے خلاف ہے۔ انسان دی عقل یہ کہندی ہے کہ کوئی دیوار، کوئی چھت کسے دیوار تو بغیر نہیں کھڑی رہ سکتی، کوئی سایہ کسے ستون تو بغیر نہیں کھڑا ہو سکتا۔ تو اللہ تعالیٰ دی ذات وہ ذات ہے جس نے کسے ستون تو بغیر آسمان نو کھڑا کر دیتا ہے۔ تو جس نو اللہ تعالیٰ نے کچھ عقل عطا کیتی ہے، اس انسان نو اے واضح بات سمجھ آ گئی واقعی اللہ تعالیٰ دی ذات وہ ذات ہے کہ جس نے بغیر ستون تو آسمان نو کھڑا کر دیتا ہے۔ اور جس نو عقل نصیب نہ ہو سکی، او دے سامنے اتنی بڑی دلیل بھی جس قدر بھی پیش کیتی گئی پھر بھی منن واسطے تیار نہ ہوئے کہ اللہ تعالیٰ دی ذات او ذات ان اللہ علی کل شیء قدیر،
جو چاہے کر سکتا ہے، ہر چیز دے اتے قادر ہے۔ جس وقت قوم نو کسے دلائل دے نال کوئی بات سمجھ نہ آئی تو پھر اللہ تعالی نے قوم دی ہدایت و رہنمائی واسطے پھر انبیاء علیہ السلام نو معجزات عطا فرمائے۔ معجزہ ایک ایسی چیز دا نام ہے کہ کوئی ایسا کم کسے دے ہاتھ تو ظاہر ہوئے جڑا کم سارے انساناں دی عقل دے سوچ دے خلاف ہوئے، اور جس ہاتھ تو ایسا کم دا ظاہر ہوندا ہے اس وقت طاقت اللہ دی ہوندی ہے، ہاتھ نبی دا ہوندا ہے، تو ایسی چیز نو معجزہ کیا جاندا ہے۔ تو اللہ تعالی نے لوگاں دی رہنمائی واسطے، ہدایت واسطے انبیاء علیہ السلام نو دلائل دے نال معجزات بھی عطا کیتے تاکہ لوگ انبیاء علیہ السلام دے ہاتھ تو معجزہ دیکھیں، پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جان، اللہ دی توحید دا اقرار کریں، وقت نبی دی نبوت دا اقرار کریں۔ لیکن ہدایت اونوں ملی جے مقدر دے وچ ہدایت سی، جے مقدر دے وچ ہدایت سی، انہاں نے بجائے کچھ سنے دیکھے انبیاء علیہ السلام دے چہرے اقدس نو دیکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، انبیاء علیہ السلام دے حسن و جمال نو دیکھ کے مسلمان ہوئے نے، گفتگو نو سن کے مسلمان ہوئے نے، معجزات نو دیکھ کے مسلمان ہوئے نے، لیکن جے مقدر دے وچ ہدایت نہیں سی، انہاں نے جس قدر معجزات بھی دیکھیں، معجزات دیکھن کے باوجود پھر بھی وہ کلمہ پڑھ کے مسلمان نہیں ہوئے۔ مکے دے کافرہ نے کہا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر تو اللہ دا نبی ہے پھر اس آسمان دے چن نو اشارہ کر اے دو ٹکڑے ہو جائے، پھر اسی تیرا کلمہ پڑھ لیں گے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم نے چند ول اشارہ کیتا، اللہ دی مدد ہوئی کہ چند دو ٹکڑے ہو گیا۔ مکے تو جڑے قافلے تجارت واسطے گئے ہوئے سی، واپس آ رہے سی، انہوں نے چند نو دو ٹکڑے ہوندا دیکھیا کہ ایک چند دا ٹکڑا پہاڑی دی ایک طرف، دوسرا دوسری طرف، لیکن وہ مکے دے کافر اتنا بڑا معجزہ بھی دیکھن دے باوجود مقدر دے وچ ہدایت جو نسی، مکے دے کافر کہن لگے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، تو معاذ اللہ اتنا بڑا جادوگر ہے کہ تیرا جادو آسمان دے چند دے بھی چل گیا ہے۔ تو اللہ تعالی نے لوگاں دی رہنمائی ہدایت واسطے انبیاء علیہ السلام نو معجزات عطا فرمائے تاکہ لوگ انبیاء دے ہاتھ تو معجزہ دیکھیں، پھر کلمہ پڑھ کے مسلمان ہو جان۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم
کہن لگی اے اللہ دے نبی تینوں اسی اللہ دا نبی تد منا گے جے اگر تو اس پتھر دے اپنا آسا مار کے پانی دے چشمے جاری کر دے میں پھر تینوں اسی اللہ دا نبی منا گے۔ جس طرح مکے دے کافر کہندے سی کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سارے سامنے آ کے کھڑے ہو جان سانو کہن کہ میں تہاڈا رب ہاں اسی تد منا گے، یا پھر تو آسمانہ دے جاویں اسی تینوں آسمانہ دے جاندہ ہویا دیکھیے، آسمانہ تو بھی اگے چلا جاویں اسی تینوں اگے بھی جاندہ اکھاں دے نال دیکھیے، اللہ دے حضور پہنچیں، اللہ دے نال ہم کلامی ہو، اللہ دا دیدار ہو، اسی اپنی اکھاں دے نال دیکھیے، اور پھر اللہ تعالیٰ تینوں کتاب تینوں دے وے اسی اپنی اکھاں دے نال دیکھیے، اور تو پھر واپس آویں تینوں آندہ ہویا پہ اپنے اکھاں دے نال دیکھیے، پھر تو سانو آ کے کہہ کہ میں اللہ دا نبی ہاں، پھر اسی غور و فکر کریں گے۔ تو اسی طرح قوم موسیٰ کہنے لگی کہ اللہ دے نبی جے اگر تو اس پتھر دوتے آسا مار کے پانی دے چشمے جاری کر دے وے پھر اسی تینوں اللہ دا نبی منیں گے۔ تو پھر اللہ تعالیٰ فرما دیں وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَ عَشْرَةَ عَيْنًا۔ جس وقت قوم نے مطالبہ کیتا ہے اللہ فرمان دن اے میرے نبی اپنا آسا اس پتھر دے اتے مار، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اپنا آسا اس پتھر دے اتے ماریا، فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَ عَشْرَةَ عَيْنًا۔ اللہ تعالیٰ نے اس پتھر دے وچوں پانی دے چشمے جاری کر دیتے نے۔ ہن اے ہاتھ اللہ دے نبی دا سی، دیکھن والا دیکھ دے کہ اللہ دے نبی نے اپنا آسا اس پتھر دے اتے ماریا ہے، اس پتھر دے وچوں پانی دے چشمے جاری ہو گئے نے۔ اے دے اندر ہن ہاتھ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دے طاقت اللہ دیے کہ اللہ تعالیٰ نے اس پتھر دے وچوں پانی دے چشمے جاری کر دیتے نے۔ اللہ فرمان دینا میرے موسیٰ نبی ایک قوم تینوں میری وجہ تو دکھ پہنچا دیے، کیونکہ میں تیرا انتخاب کر کے اس قوم دی طرف تینوں نبی بنا کے بھیجے ہے۔ تو جو میری وجہ تو اپنی قوم دیاں گلاں برداشت کر دیں، طرح طرح دیاں باتاں برداشت کر دیں، تو پھر اپنے رب دی مدد بھی دیکھ میں تیرے آسے مارن دے نال اس پتھر دے وچوں پانی دے چشمے جاری کر دیتے نے۔ حضرت موسیٰ علیہ السلام دا معجزہ سی۔ تو اسی طرح حضرت ابراہیم علیہ السلام قوم نے نمرود نے اگ جلا دیتی ہے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو اگ دے وچ سٹ دیتا گیا ہے۔ ہن ساری دنیا سمجھ دیئے کہ اگ دا کم میں جلانا، اگ اپنا کم کر دیئے، جیڑی چیز بھی اگ دے وچ جان دیئے اگ انہوں جلا دے دیئے، انہوں راک بنا دیا کر دیئے۔ جس وقت اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دا وجود اقدس اگ دے سپرد ہویا،
اللہ فرما دین قلنا یا نار کونی برداً وسلاما علی ابراہیم۔ اللہ تعالیٰ نے پھر اگ نو خطاب کیتا ہے کہ اے اگ تو ہن تک دو کم کر دیا ہی ہیں، پہلا کم جل دیا ہی، دوسرا کم جلان دیا ہی، اج ایک کم چھڑ دے، پہلا کم جلدی رہے تاکہ دشمن دیکھیں تو جل رہی ہیں، لیکن دوسرا کم چھڑ دے، جلانا چھڑ دے، کیونکہ تیرے اندر میرا نبی آ رہا ہے۔ اے تیری خوش قسمتی ہے کہ میرا نبی تیرے اندر آ رہا ہے۔ اج میرے نبی واسطے بردن ٹھنڈی ہو جا، سلامن سلامتی والی بن جا، میرا نبی تیرے اندر آ کے ٹھنڈک راحت سکون محسوس کرے۔ جی اگر تو میرے نبی نو کوئی دکھ پہنچایا، پھر قیامت والے دن میں تے تو پوچھاں گا کہ میرے نبی نو دکھ کیوں پہنچایا سی۔ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام واسطے اگ نو گلزار بنا دیتا ہے، اگ نو ٹھنڈا کر دیتا ہے۔ اللہ فرما دن وَلَقَدْ آتَيْنَا رُسُلُنَا بِالْبَيِّنَاتِ، میں انبیاء علیہ السلام نو دنیا دوتے بھیج دا، خالی ہاتھ نہیں بھیج دا، میں اپنے انبیاء علیہ السلام نو دلائل دے کے بھیج دا، معجزات عطا کر کے بھیج دا۔ جی اگر کوئی دشمن سامنے آ کے حملہ کرے، سجے پاسوں آ کے حملہ کرے، کھبے پاسوں آ کے حملہ کرے، پچھوں آ کے حملہ کرے، میں خود اپنے نبی دا دفاع کیا کردہ، میں اپنے نبی دے مقابلے دے وچ آن والیانو انہانو تباہ و برباد کر دیا کردہ، اپنے انبیاء نو کائنات وچ اچا کر کے دکھا دیا کردہ۔ تو اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام واسطے اگ نو گلزار بنا دیتا۔ حضرت موسیٰ علیہ السلام فرعون دے نال مقابلہ ہو گیا، فرعون نے اپنے جادوگراں نو بلا لیا ہے، ایک پاسے فرعون دے جادوگر نے، دوسرے پاسے اللہ دا نبی حضرت موسیٰ علیہ السلام نے، ساری قوم جمع ہو چکی ہے، ساری رعایا جمع ہو چکی ہے، افسر شاہی نوکر شاہی تمام دے تمام جمع ہو چکے ہیں۔ اللہ دا نبی ساریاں دے مقابلے دے وچ کلے تنہا نے، ساری قوم دے جادوگر اللہ دے نبی دے سامنے مقابلے دے وچ آئے بیٹھے نے۔ اے ساری رعایا اکٹھی ہو چکی ہے کہ آج دیکھ دیاں کہ فرعون دے ساتھی جادوگر دے جت ہوں دیئے یا اللہ دے نبی جت دینے۔ ساری خلقہ دیکھن واسطے آئیے، آج حق اور باطل دا مقابلہ ہون والے، قوم تماشا دیکھن واسطے اکٹھی ہو چکی ہے۔ فرعون دے جادوگرانے جادو دے ذریعے رسیاں دے ٹکڑے کر کے ایک میدان دے وچ سٹ دین، جادو کر دین، جس جادو دے نال او رسیاں سپ بن جاندیاں نے، میدان دے وچ سپ بنے ہوئے نظر آ رہے نے۔ ان تمام جادوگراں نے اپنا جادو دکھا کے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نو کہن لگے، اے اللہ دے نبی ہن تو بھی اپنا کمال دکھانا، اسی دا اپنا کمال دکھا دیتا ہے، تیرے
سامنے رسیاں میدان دے وچ سٹیاں نے تینوں سپ بندیاں ہویا نظر آ گیا نے سپ بن کے میدان دے وچ چل رہیاں نے جس وقت اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نو کیا گیا اے اللہ دے نبی ہن تو اپنا کوئی کمال دکھا تو اللہ دا نبی اپنی مرضی دے نال کوئی حرکت بھی نہیں کیا کر دے اپنی مرضی دے نال کوئی کام بھی نہیں کیا کر دے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنے رب دی طرف متوجہ ہے یا اللہ جو ساری خلقت اکٹھی ہو چکی ہے ساری قوم اکٹھی ہو چکی ہے آج حق اور باطل نو دیکھن واسطے آ چکے نے اے نمرود فرعون دے جادوگر میرے سامنے للکار رہنے یا اللہ آج تو اپنے نبی دی مدد کرنا اپنے نبی دا باں پھڑ اپنے نبی دی مدد کر یا اللہ میں تیرا نبی میں ہر وقت تیرا ذکر کرنے والا میں تنہائی دے اندر ہوا دا تیرا ذکر کرام خلوت وچ ہوا دے تیرا ذکر کرام اے جلوت وچ ہوا دے تیرا ذکر کرام اے ایک ایک دے کول جا کے میں تیری توحید دے پیغام دیواں میں ایک ایک دے سامنے تیرے نام دیاں تسبیحاں بیان کرام میں تیری توحید نو بیان کرام یا اللہ جو میں تیرا نبی اس فرعون دے مقابلے دے وچ یا اللہ اے جھوٹے لوگ اے دنیا دے جادوگر تیری طاقت نو آزمانا چاہنے نے یا اللہ تیرے نبی دا مقابلہ کرنا چاہنے نے یا اللہ کوئی اپنی مدد فرما تاکہ انہاں نو پتہ چلے کہ اللہ دی ذات کینو کہنن اللہ دا نبی کون ہوندے جیدہ تعلق کسے دنیا دی طاقت دے نال نہیں ہویا کردہ بلکہ او دا تعلق اللہ دے نال ہویا کردہ اللہ دے نبی نے کیا اللہ فرمان دینا میرے نبی پریشان کیوں ہونے اللہ فرمان دینا میرے نبی تیرے ہاتھ وچ کیے یا اللہ میرے ہاتھ وچ آسا ہے اللہ فرما دینا میرے نبی اس اپنے آسے نو اس میدان دے وچ سٹنا تیرا کام ہے اگے پھر اپنی رب دیاں طاقتاں دے کرشمے بھی دیکھی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اپنا آسا اس میدان دے وچ سٹیا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام دا او آسا ایک بہت بڑا سپ بن گیا تمام جادوگراں دے انہاں سپڑیاں نو نگل گیا تو پھر اللہ تعالی نے کس قدر اپنی قدرت طاقت دکھا دیتی اور جتنے بھی جادوگر بیٹھے سی ہے مقدر دی بات جنوں بات سمجھ آ جائے جدے ہدایت مقدر وچ ہووے تو اس وقت جتنے بھی جادوگر بیٹھے سی سارے کہن لگے کہ انسان دا مقابلہ دا کر سکتا ہے لیکن کوئی انسان حقیقی مالک دا مقابلہ نہیں کر سکتا کوئی انسان کسی اللہ دے نبی دا مقابلہ نہیں کر سکتا کیونکہ اللہ دے نبی دا اللہ دی ذات نال بڑا مضبوط تعلق ہویا کر دے انہاں نے جس وقت اس معجزے نو دیکھیا فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو جانن تو اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو آسا والا معجزہ عطا کیتا حضرت ابراہیم علیہ السلام نو آتش نمرود نو ٹھنڈا کرنے والا معجزہ عطا کر دیتا حضرت عیسیٰ علیہ السلام نو کوڑیاں دی مردی شفا والا معجزہ عطا کر دیتا اللہ نے حضرت یوسف علیہ السلام دے حسن دے وچ
ایسا کمال رکھے ہے، ایسا حسن و جمال عطا کر دیتا کہ اگر کوئی بکھے بھی حضرت یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھ دے، او بکھے بھی یوسف علیہ السلام دا حسن و جمال دیکھن تو بعد انہاں دی بکھ دے پیاس بھی ختم ہو جایا کر دی سی۔ مصر دے وچ قحط آ گیا، اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام کہن لگے اے عزیز مصر ایک چوک دے وچ تخت لگا دے، اس تخت دے اتے مینوں بٹھا دے اور اس بکھی پیاسی قوم نو کہے کہ آ کے میرا دیدار کر دے جان۔ جڑے بکھے دے پیاسے اللہ دے نبی دا چہرہ تک دے، اللہ دے نبی دی زیارت کرنے تو بعد انہاں دی بکھ دے پیاس بھی ختم ہو جاندی ہے۔ اللہ تعالی نے حضرت یوسف علیہ السلام نو ایک کمال دا حسن و جمال عطا کر دیتا سی۔ اللہ فرما دن کہ تمام انبیاء علیہ السلام نو اے طرح طرح دے معجزے عطا کر دیتے نے۔ جس وقت آمنہ دے لال دی باری آئی، جس وقت اللہ دے محبوب دی باری آئی، اللہ فرما دینا میرے محبوب میں تیرے واسطے بے شمار معجزات عطا کر دیتے نے۔ کسے نبی نو ایک معجزہ عطا کیتا، کسے نو 2، کسے نو 4، کسے نو 10، کسے نو 15، لیکن اے میرے محبوب تیرا پورا وجود بھی مجسمہ معجزہ ہی معجزہ ہے۔ تیرے ہاتھ دے اندر معجزہ، تیرے پیر دے اندر معجزہ، تیری اکھاں دے اندر معجزہ، تیری زبان مبارک دے وچ معجزہ، تیرے حسن و جمال دے وچ معجزہ، تیرے سینے وجود دے اندر معجزہ، تیرے پسینے دے وچ معجزہ۔ تو جس راہ تو گزر جاویں میں اس راہ نو بھی معطر کر دیا کردا۔ تو جس شہر دے وچ گزریں، جس شہر دے وچ قدم رکھیں میں اس شہر نو بھی اچا کر دیا کردا۔ تو جس سواری دے اپنا وجود اقدس رکھیں میں اس سواری نو بھی کائنات وچ اچا کر دیا کردا۔ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے دربار دے وچ دعا کی تھی کہ یا اللہ میرا مقابلہ فرعون دے نال ہون والا ہے، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا اللہ میرا مقابلہ تیرے دشمن دے نال ہون والا ہے، فرعون دے نال مقابلہ ہون والا ہے۔ یا اللہ میں چاہنا کہ میرے سینے نو کھول دے، میرے شرح صدر عطا کر دے، میری زبان دیاں رکاوٹاں نو بھی کھول دے۔ اللہ فرما دینا ہے میرے نبی اے موسیٰ علیہ السلام نے میرے دربار دے وچ دعا کیتی ہے، التجا کیتی ہے کہ شرح صدر عطا کر دے۔ اللہ فرما دینا ہے میرے نبی تینوں منگن دی بھی ضرورت نہیں، تینوں سوال کرنے دی بھی ضرورت نہیں، مینوں پتہ ہے کہ تیرا مقابلہ فرعون تے ہوئی بڑے دشمنان دے نال ہونا ہے۔ میں تیرے منگن تو بغیر تینوں عطا کردام کہ علم نشرح لک صدرک، میں تیرے سینے نو کھول دیتا ہے، میں تینوں شرح صدر عطا کر دیتا ہے۔ میں کہنا کہ میرے نبی تو میرا نام لے کے چلنا شروع کر دے، تو میرے نام نو لے کے چلنا شروع کر دے، میری توحید نو بیان تو کردہ جا، پریشان نہ ہوئی جے اگر تو تیری کوئی انگلی پکڑنے والا نہیں لیا اپنی انگلی میں تیری انگلی نو پکڑاں، جے اگر تیرا کوئی ہاتھ پکڑنے والا نہیں لیا میں تیرے ہاتھ نو پکڑاں۔ جڑے اپنے ہاتھ اللہ دے ہاتھ وچ دے دیا کر دیں میں انہاں نو بلندیاں عطا کر دیا کرداں۔ انہاں مکے والیاں نے اپنی انگلیاں رب دے ہاتھ وچ نہیں دیتیاں، میں انہاں نو مکے دے وچ اپنے علاقے دے وچ تباہ و برباد کر دیتا ہے۔ اے میرے نبی
نبی تو اپنے رب دا نام بلند بلند کردیاں ہویاں چلدا جا، تو رکنا نہیں، اپنا ہاتھ میرے ہاتھ وچ دے دے، میں بھی رب نہیں، میں بھی اعلان کر دیاں گا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ اے میرے محبوب اپنا ہاتھ میں رب دے ہاتھ وچ پکڑا، میں بھی رب نہیں کہ تینوں سدرت بھی اگے پہنچا دیاں گا، تینوں ایسی بلندی عطا کر دیاں گا۔ باقی تمام انبیاء علیہ الصلوۃ والسلام نو معراج ہوئے نے دنیا دوتے ہوئے نے، لیکن اے میرے محبوب میں تینوں اس قدر بلندی عطا کرداں، تینوں معراج عرش برید عطا کرداں۔ تو حضور صلی اللہ علیہ وسلم دے بڑے معجزات وچوں معراج شریف ہی بہت بڑا معجزہ ہے۔ تو اللہ تعالیٰ نے تمام انبیاء علیہ الصلوۃ والسلام نو مختلف معجزات عطا کیتے نے، لیکن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو بے شمار معجزات عطا کیتے نے، بے شمار بلندیاں عطا کیتیاں نے۔ اللہ مینوں تہانوں عمل کرنے دی توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔